اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقۃ وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد رب صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد رحیم اللہ کریم اللہ واسطے محمد و آل محمد دا پاک مجلس اذانوں قبول تے منظور فرما۔ میرے مالک جڑے رات اس وقت گھراں دی آرام چھوڑ کے مجلس اعزاز تشریف لائے، اگر انہاں کوئی مقروض ہے تو قرض ادا فرما، اگر کوئی تنگ دست ہے تو تنگ دستی دور فرما، اگر کوئی پریشان ہے تو پریشانی دور فرما، اگر کوئی بے اولاد ہے تو اولاد نرینہ عطا فرما۔ بانی مجلس محمد یار دے عزت رزق وقتی اضافہ فرما، انہاں دے مرحومین دے درجات بلند فرما، جڑے آئے بیٹھے مالک تواڈے مرحومین دے درجات بلند فرماوے۔ بہت بڑی دعا منگل لگا اول تو لے کے آخر تک سارے الہی امین آکھنا۔ میرے مالک اتنی دیر تک موت نہ دیں جتنی دیر تیں 14 دی چوکھڑ دا سلام نہ ہو جائے۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر اور باہر میں آقا دی آمد و سلامتی دی خاطر مل کے صلوات سارے صاحبان پڑھ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سب بولو نعرہ حیدریہ، حسینیت، یزیدیت، قاتلان حسین تے لعنت، پاک سیدہ دا دل دکھان والیاں تے لعنت، حارس ملون تے لعنت، مل کے بواز بلند صلوات پڑھ۔ وعدہ وفائی ہو گئی، جناب دے چہریاں دی زیارت ہو گئی، جڑے اس وقت آئے بیٹھے ہو اجر نہ ذاکر دینے نہ بانی دینے، اجر امام حسین دی ماں نے دینے۔ جدہ جدہ جتنا جتنا حصہ ہے وہ کریم بڑے نے، وہ کسی دے رکھ دے کچھ نہیں، وہ عطا ضرور کرنا۔ تھوڑا جا پیشن کر مہربانی، چلو مہربانی۔ تو اجازت ہوئے تو ان ذکر پاک شروع کریے۔ مالک قدم قدم عبادت شمار فرماوے، امام حسین تو انہوں کسے دا محتاج نہ کرے، کسے آمین نہ کیا کسے نہ کیا، حالانکہ دو وڈا دربار کوئی نہیں جتھے منظور ہوں۔ مجلس جا کے بیٹھ جانا بھی عظیم عبادت ہے، لیکن دعا منگنی چاہی دیئے، کیوں بطول دا پتر عرضیاں تے دستات کرن واسطے تشریف فرما ہوندہ ہے۔ تو حشام بن، میں تھوڑا بھی ٹائم بچاں، اپنا بھی بچاں، رات دا کافی حصہ بیت گیا، ایو میرا خطبہ ہے اور ایو میرا فضائل ہے۔ میرا دل جڑے بیٹھے ہو تو انہوں ایک گفٹ کار جاواں موقع دی مناسبت نال۔ حشام بن عبد الملک بن مروان دا دور ہے، بے شمار کسے نہیں آکھیا اس تے، جان دیو شیعہ دشمن آل محمد آئیے۔ تھوڑی جی آواز کھولنا جی، مائک دی آواز کھولنا۔ ایک سال گل میں شروع کر لئی ہے جی، اس ارادہ کیتا جو میں حج پڑھا، شام راند آئی اپنے علاقے دا ظاہراً مالک آئی، ایتھے ٹھیک نوکر چاکر اس نال لے، اس ایک شاعر رکھے آئی، منڈی گجرات زبان ایک ہی ہے، ہون جڑا کوئی آکے سمجھ نہیں آئی تو وکھری گال لے، کچھ چرے تو وکھو وکھو یا ہاں تو ایک ہی نا، منڈی والے بعد اچھ پڑھ لے ہوں، پہلے تو سے گجراتی ہی آئے، ایڈے پیڈے نہ ہو کہ وہ میرے نال جے میں آ گیا تھے، ٹھیک ہے تھوڑا جا توجہ کرنا جی۔ اچھا جی میں بسم اللہ کرا۔ اے شاعر نو آدھے میری شان اچھ شیر لکھ، تے پھر میں نو سنا، تے اپنی زبان ہی جاکاں تے سن کے خوش آمد پسند آئی،
ते आप ही कॉलर सीधे सीधे करता रोवे। होए होए हुण मैं तो नहीं आख्या मोहम्मद यार मैनू इस वेले खलवा, थोड़ा जा फ्रैश होना जी, फिर मुसाहिब की ड्यूटी करनी। वो खुश होवेगा भाई बल्ले बल्ले। आप ही उन्होंने आख्या चल मेरी शान बयान कर, वो शान बयान करे, आप ही खुश हो। आधे शायर भी नाल ले लैने, हज का मौका होगा, रश बड़ा होगा, ये मेरी शान बयान करेगा, लोगों को पता लग जाएगा कि हशाम एक बड़ा वड्डा बंदा है, नौज़ बिल्ला। लो भाई अव्वल तो लैके आखिर तक जेड़े बैठे हो मेरे वास्ते काफ़ी हो, मैं तादाद नहीं पिया वेदा, मैं मजलूम की सौंप पिया वेना। इस जुमले तू पता लगना है कितने क बंदियां मेरे नाल सफ़र करना है। बंदा पहली बारी आवे तो बंदे थोड़ा जा वेंदे ने, खलोंदा किंजे बोलदा किंजे करना। मैं भी पाकां दा जिक्र ही है साडा हुसैनी रिश्ता, तो मैनू कोई अनजान महसूस नहीं हो रहा। जेड़ा नहीं बोलेगा मैं समझांगा वो सफ़र ही नहीं करना। इस हशाम इरादा किया मंडी वाले काबे दे वारसां तैयारी कर ले। मेहरबानी जी, मैं सदके हो, मैं सदके हो, काबे दे वारसां तैयारी कर, बहुत मेहरबानी जी, मैं मुतमिन हो गया। हुण सवाल पैदा हो सकता है अली रजा 10 हर दौर ही काबे का वारस तो है ना, जिवें अज पर्दा गैबत ही साडा 12वां काबे का वारस। सवाल पैदा हो सकता है मोहम्मदीपुरिया 10 उस वेले काबे दे वारस कौन आन? ते उस वेले काबे दे वारस आन इमाम मुहम्मद बाकर ते इमाम जाफर सादक। थोड़ा जा हट के 7 जिलहज इमाम दा दिन मनाया जे तो मेरा दिल फजाइल सरकार मुहम्मद बाकर दा हो जाए। घट पढ़िया जाता है लेकिन मेरा ईमान अकीदा है आले मुहम्मद दे बाबे इलम दे मनण वाले हो, यकीनन तुसी सोना वसूल करोगे। उस वेले दौर आई इमाम मुहम्मद बाकर दा, ये प्यू पुत्र भी हज दे मौके ते पहुंच गए और इससे मुकाम ते रश आई ना, तो एक बंदे इमाम मुहम्मद बाकर नूं आख्या मौला इस बारी हाजियां दा बड़ा रश है। जागना मंडी वाले इमाम मुस्कुरा के आदे ने याद रखी हाजी थोड़े नहीं, कहते टाइम नाल नारा मारिया जी, हाजी थोड़े नहीं 2 नंबरी ज्यादा ही। उस आख्या मौला पैर रखने की जगह ही कोई नहीं। हाजी हाजी ने इमाम फरमाया मैं तेन आख्या इन्हां च हाजी थोड़े नहीं। उस आख्या मौला वेखण च सारे ही हाजी ने। फरमाया अगे अपनियां नजरां नाल वेखिया ही, हुण अल्लाह दी हुज्जत दियां उंगलियां दे दरमियान वेख। ओए ओए बोलो जिन्हां नूं समझ आ रही है, फ्रंट सीट वाले हैं मेहरबानी जी। इमाम दियां उस वेख्या तो फौरन इमाम दे कदमां ते झण पिया। उस आख्या बादशाह तुसी सच्चे हो, वाकई हाजी थोड़ी नहीं। इमाम फरमाया हुण की वेख्या? उस आख्या मौला जदन अपनिया नजरां नाल वेख्या सारे इंसान नजर पे आउंदे आन, जदन तुहाडियां उंगलियां दे दरमियान वेख्या इन्हां दियां शक्लां बिगड़ गईयां। इतना नेक पाक अमल करदे इन्हां दियां शक्लां क्यों बिगड़ गईयां ने? फरमाया सुन जिन्हां दियां शक्लां बदल गईयां ने, मैनू अल्लाह दी हुज्जत है, मैनू अपनी इमामत की कसम है, ये जिन्हां दियां शक्लां बदल गईयां नहीं इन्हां दे दिल विच मेरे दादे अली दी विलाई कोई नहीं। क्या बात है ना, हत्थां दी खैर होवे। हक के सारे बोलना जी, बुजुर्गों नाल तईद फरमाओ हैदरी। मैं जनाब दे ज़हन ते बोझ ते नहीं बन रहा, वल्ला दिन भर रात दियां ड्यूटियां ने और दिन बर दिन आज़ादारी वध रही है, बादशाह आज़ादी का वादा ही है, वधनी वधनी है। तुहाडा बह जाना भी अजीम इबादत है। काफ़ी देर दे तुसीं मालखां दे मद्दा सुन रहे हो, कोई तुहाडे नाल जबरदस्ती भी नहीं। अगर समझ आवे तो चलो थोड़ी जी तईद कर देना। इन्हां दे दिल विच मेरे दादे अली दी बोले ही कोई नहीं। तुसीं मेरे यार मौला अली दे नां ते गज वज के बोलिया करो, जिन्हां दे किसी कम्मे दे नहीं उन्हां केटू पहाड़ी ते चढ़े होए ने, ते सानू ते अल्लाह हादी ऐसे अता कीते ने, दुनिया दी किसी महफिल च भी ना लैंदे शर्मिंदगी महसूस होंदी नहीं। मेहरबानी। हुण जेडे हाजी आए ने, जे मेरी गल ते ना यकीन होया उन्हां कोल पूछ लेना,
ورنہ جڑے بزرگ نے اتنے عید کرن گے اتنے ایک پتھر ہے جس نو آدھے نے حجر اسود او دے متعلق حکم ہے کہ بوسا دیو پھر بھی حکم ہے جڑا بوسا نہیں دے سکتا اینج ہاتھ کرے چوم لوے تے بوسا ہو گیا لو جڑا فضائل دا موتی میں جناب تک پہنچانا ہے اے حشام ارادہ کیتا ٹریا لیکن کسے نہ ویکھیا انہوں آئی کہ میں ملک شام دا مالک ہاں میرا پروٹوکول میں نہ نوکر چاکر زادے راہ سمانے سفر میرے شک پاور ہے بندیاں مڑ کے نہ ویکھیا بندے کراس کردہ ہے کہ میں حجر اسود نو جا کے بوسا دیاں دھکا لگ دے پچھے پھر ارادہ کیتا پھر دھکا لگا پیچھے بول پو تواڈے تو چنگا کو نہیں چپ کر جو تواڈے تو بڑا سلطان کوئی نہیں ستویں واری دھکا لگا اے تنگ آ کے کھلوتا منڈی والےو پیو پترا ارادہ کیتا ہے یا گلی بن گئی ہے ہائے ہائے منڈی والےو بولو نہ زور نہیں لانا لفظ ہی زور ہوئے گا سارے بولو حیدری ارادہ کیتا گلی بن گئے راہ بن گیا سارے اینج ادب نال سر جھکا لیا ایک ہوندہ ہے ایس موسم اچ سڑن سارے لگتا ہے اسی 24 گھنٹے رہندے ہو اے پیچھے تھوڑی گرمی پئی ہے بارش ہو جائے تو ٹھیک ہے نہیں تو پھر وہی گرمی ایک ہوندہ ہے جیٹھ ہاڑ سامن بہادریں چ دھوپے سڑنا ایک ہوندہ ہے پاکاں دے بغض وچ سڑنا اے پہلے ہی کچھ سڑے آئی کچھ پیو پتراں واسطے جڑے ویلے راہ بنیا نا آ مہربانی اور سڑ گیا ٹھیک ہے بولی ہم نے میں گجرات دا تسی منڈی دے سڑ گیا تساں کیا پوچھ گیا ایک اور بھی لفظ بولی دا ہے سڑ بل گیا ہے جتنے چپ ہوندے جاؤ گے میں اتنا لمبا ہوندا جاؤں گا اے سڑیا کہ انہاں واسطے راہ بن گیا مینوں کسے مڑ کے نہیں ویکھیا اس شاعر نو بلایا آدھا اورا ہن منڈی والےو بریک جا اشارہ گل اندرلی ہو رہی ظاہر نہ دئی انہاں دا تعارف کروا ہن گل کی آئی کہ انہاں دا تعارف کروانا میں آکھاں گا تعارف کروا اے میرے شعر پڑھے گا اج انہاں راہ شاہ بنایا ہے انہاں نو پتہ لگے کہ میں بھی کوئی شاعر او پچھلے ملے والے تھوڑا جا بول کے دعید کرنا جی کہ لوگوں نو پتہ لگے میں بھی کچھ چل بھائی تعارف کرا اس آخیا اچھا اوے تعارف کرا اوے تعارف کروا اس آخیا اچھا تعارف بعد دی گل ہے وجہ کی بنی اکو دم کیوں آکھن لگ پے انہیں آکھیا گل سن میرے نال ویکھ پروٹوکول میرے نال ویکھ کتنیاں فوجاں 7 واری ٹریاں کسے راہ نہیں دیتا جاگنا بھائی منڈی والے کتنی دا دے کتنی دعائے تھرمامیٹر لا کے چیک کروں گا بھائی جڑے بیٹھے ہو میرے واسطے کافی ہو امام حسین تہاڈیاں عزتاں محفوظ رکھے اگر تسی دعا کرو گے میری ذاکری دا پھل ود جائے گا جاگنا بھائی جڑی خدیبانہ دا دیو آوے اس آکھیا میں 7 واری ٹریاں مینوں کسے راہ نہیں دیتا اے محمد باقر تے جعفر صادق ارادہ کیتا ہے تے گلی بن گئی ہے کمال کر دیتی اس دے شاعر اللہ دے گھر وچ کلو کے اس آکھیا شکر کر اللہ دا کہ اے پیو پتر پتھر ال ٹرے نہیں اگر اے نہ ٹر دے پتھر ٹر کے انہاں دا بوسا لینا ہے انہاں ہتھاں دی خیر ہوے یار میں صدقے آواں حق کے سارے بولنا بھائی حیدریہ مہربانی جی مہربانی بزرگاں دی داد ہو جے ایو ذاکری جناب نو گفتگو پسند آ رہی ہے اے ملہ نہیں بولدا پیا چلو تھوڑی دیر برداشت کرو کوئی نہیں گل خیر ہی تسی یہ بھی آندے ہو دے شیڈول وچ نہیں پاکاں لکھی آئی میری ڈیوٹی تے میں آیا نا جناب
تو جی اگر پاک چاہتے ہیں تو تسی بھی تھوڑا تھوڑا چاہو. اس کیا شکر کارے پیو پتر حشام ٹر پہ دی. اگر اجے نہ ٹر دے پتھر ٹر کے نہ دا بوسا لینا ہے. اس کیا چوکیاں گلہ نہ کار تعارف کرا. تقریباً 17-18 منٹ ہو چلے نے میں پڑھ دیں. 17-18 منٹ لے ہی تو اڈے میں انہ دوں جملیاں واسطے نے. پتہ ہے میں نو منڈی آلے پریا پنچایت دے لوگ ہو گل دی داد تسی چنگی دین دیو. میں چیک کرن لگا میرے سارا مضمون فضائل دا بھول جایا. 2 جملے تعارفی نہ بھولے ہے. اس کیا میں تنو آکیا تعارف کرا. اس کیا پھر کران تعارف. اس کیا کرا. اس کہ میرا ہون شان دا شیر پڑے گا. اس کیا 10 کون نے. اس کیا حشام تیرے پیو دا پتہ کوئی نہیں لیکن انہاں دا دادا امیر المومنین ہے. سلام ہے بھائی سلام ہے. میں صدقے ہوں میں صدقے ہوں. بسم اللہ بھائی طارق سارے بولنا بھائی یک زبان ہو کے اول تو لے کے آگر تک حیدری. میں صدقے ہوں میں صدقے ہوں. تیرے پیو دا پتہ کوئی نہیں انہاں دا دادا جیڑا اجے تک نہیں بولیا بھائی سر چاہے. اس کیا میں تینوں آکے تعارف کرا. تو اس کیا تعارف ہی پیا کرانا نا ہن اللہ دا گھر ہے تعارف ہی پیا کرانا. سن تیری ماں دا پتہ کوئی نہیں انہاں دی دادی سیدۃ النساء العالمین ہے. اللہ میں صدقے ہوں میں صدقے ہوں. انہاں دی دادی ہوئی جدے حق مہر وچ اللہ عرش فرش لکھ دیتی ہے. مہربانی جی. اس کیا کھاویں میرا پیویں میرا تے فضائل محمد باقر تے پتر دے بیان کریں. تنوں میں اپنے واسطے لے آندا ہی. سپاہیاں نو آدھے قید کرو. انہاں پکڑیا آدھے نو لے جاؤں گے واپس شام جا کے اس نو قتل کران گے. اٹھ جائے وہ بندہ جڑا اس جملے تے بول نہیں سکدا ورنہ تیرا بہ جانا بھی عظیم عبادت ہے. زبان اللہ دتی انہاں دے ذکر وچ بولن واسطے وے. اس زبان دا کیا فائدہ جڑی گلیاں موڑاں بازاراں چوکاں ڈیرے بیٹھکیاں داریاں وچ بولے تے بطول دے پتراں وچ دے ذکر وچ نہ بولے. بیٹھے ہو کھلوتے ہو ارمان لے کے جاؤں گا منڈی بول دے نیچے ایڈا سونا ماحول آئی میں فضائل دا جملہ آکھیا تے بولے کیوں نہ. میں 12ویں کے شکایت کراں گا مولا. میں آرام نال انہاں تک سمجھایا تے انہاں نو سمجھ بھی آئی تے متکبر بن کے بیٹھا رہا. اس آکھیا نو لے جاؤ شام تے قتل کران گے. شاعر آدھا مول پہ جائے گا جڑے ویلے محمد باقر دی راہ وچ قتل ہوا گا. اللہ اکبر. میں صدقے ہوں میں صدقے ہوں. کیا بات ہے منڈی والے یا میں صدقے ہوں. بہت مہربانی. اس آکھیا مول پہ جائے گا جڑے ویلے محمد باقر دی راہ وچ قتل ہوا گا. اے ٹرے امام محمد باقر سارا منظر ویکھ رہے نے. انہاں بے دردی نال جو چھکیاں نہ باواں ایتھے اللہ دے جلال نو جلال آیا. فرمایا رک جاؤ. منڈی والے ہر شے تے سناٹا ہر شے رک گئے. اکھاں کھلیاں رہ گئیاں گلے گلوٹو پہ گیا سا بند ہو گیا. امام فرمایا کی آکھیا جنوں قتل کرنا جے. شاعر والے پاسے وے کیا دینے او فرضے سنیے کی پیا دینے اے تینوں قتل کرنا چاہندے نے تے میرے ہوندیاں. اس آکھیا بادشاہ میں جاندا تہاڈا امر جتنی دیر نہیں لگنا انہاں دی جرت ہی نہیں کچھ نہ کرن لیکن بادشاہ میری منت ہے مینوں قتل ہون دے تاکہ دنیا نو پتہ لگے محمد باقر دی راہ وچ قتل کیویں ہوئی ہے. اللہ اکبر. میں صدقے ہوں یار. ہوں اگلی گال تلک جے چھوڑے جی معافی. چلو میں ایک جملہ آ کیوں گال کرا. امام فرمایا کیا کہنا چاہنا. اس آگیا بادشاہ پچھلی جی میں دی گزاری ہے گزار لئیے اللہ دا گارے. ہوں میں حق بیان کیتا ہے اس دی وجہ تو انہیں قتل کرنا ہے. میری امام ایک گل کیتا قسم خدا دی بڑا سائلنٹ جا میسیج ہے. امام فرمایا پھر یاد رکھیں جڑا حق تے ہوئے نا انہوں موت ہی آمدی ہے. اوئے اوئے منڈی آلے ہو جڑے بولے انہوں سلام ہے.
ہی تے وجہ اسی اج بھی حق نو دبا رہے ہیں. بولے نہیں تسی میرے نال؟ او یار پنڈاں دے رہن والے انج ہی گلاں ہوندیاں نے. او تنوں کو چوکھا احساس ہے روٹی لبھی یا آرام سکون نہ چس لے کھا چھڈ ساریاں نو ساریاں دے حال تے انجے گل نہیں منڈی والے ہوندی. حق بیان ہی نہیں کوئی کرن دیندا. یہی گل ہے بس. اور یہ 1400 سال تو چل رہی ہے. امام حسین نو بھی یہی آخیا نے تینوں کوئی چوکھا احساس ہے نانے دے دین دا؟ باقیاں دے بھی پتر ہے نے مدینے ہی نہیں بیٹھے ہوئے. میرے امام گل کر کے آمن علی یزید دے منہ تے تماچا مار دیتا قیامت تک. یہ ویلے نہ کہ تینوں کوئی چوکھا احساس ہے؟ باقی بھی تے ہے نے. فرمایا ہاں مینوں چوکھا احساس ہے. وہ جڑے باقی نے نا وہ میرے نانے دے نال نے. میں محمد دے نال نہیں، میں محمد دے وچوں آ. ہائے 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 ہائے. جڑے بولے ہو بھائی سلام ہے. سارے بولو حضرا پھیپڑے دی طاقت لاؤ حیدری. میں صدقے بہت مہربانی. تینوں چوکھا احساس؟ امام فرمایا ہاں میں حق تے ہاں. اور یاد رکھنا حق تے ہوئیے تے پھر خون لگدا ہے. ہن بندہ بھی آ کے خون بھی نہ لگے قربانی بھی نہ ہوئے تے حق بھی عیاں ہو جائے. نہیں یہ درس کربلا دا ہے. یہ جب تسا حق بیان کرنا ہے، حق نو ظاہر کرنا ہے، حق دا بول بالا کرنا ہے، پھر قربانی ہے، پھر خون ہے. تو امام محمد باقر اور یہی گل شہزادہ علی اکبر دا محرم کی تھی. چلو گل نکلی تو میں جناب تک پہنچاواں جنہ دا تاریخ نال پیار ہے. شہزادہ علی اکبر ٹردیاں بھی لیا کہ بابا اسی حق تے ہاں نا، گلاں ساڈے تک پہنچنیاں. امام حسین فرمایا اللہ ریب شک ہی کوئی نہیں اسی حق دیں. تو پھر مسکرا کے شہزادہ علی اکبر شبیہ پیغمبر آدھے نے تو پھر بابا پھر کیڑی پرواہ ہے جی اسی حق دیں بھاویں اسی موت تے وسی ہے یا موت ساڈے تے وس جائے. مکا لیا میں اس آگے میں حق بیان کیتا. امام فرمایا پھر حق تے خون لگدا ہے. گھبرانا نہیں. میں چاہواں تے تیرا وال بھی ڈنگا نہ کریں. معذرت نالو گل پھر رہ گئی تے چلو اے معذرت نہ کوئی برا بھی نہ منائے. جڑے بزرگ نے وہ دعا کرن گے تے جڑے میرے بھائی نے نا ہم اعجاز کال دے وہ منو معاف کریو. اے نوکر نہ اپنے آپ نو آکھیا کرو اسی مالکان دے نوکر ہاں. بما میرے آخنا سوکھا تے نوکر بننا بڑا اوکھا. نہ بولو گل تو ہن کرنی ہے. کئیاں نو غصہ بھی لگا ہوئے گا، کہیں سمجھ دے ہوں گے میں کہ گل کتھے لے کے جانا چاہنا. اسی نوکر نہیں، ساڈے چ او گل ہی نہیں. ہاں ایک گل ضرور ہے اسی نام لیواواں. اچھا جڑے اجے نہیں بولے دو مصرے نے کوزے ہی سمندر باندھے. ہم بھی درے شاہ نجف پر دیر سے پہنچے امیر، ایک منصب تھا غلامی کا جو کمبر لے گیا. نوکر کون ہے بزرگو؟ نوکر ہوئے جنہوں مالک جو آکھے آؤ جی بسم اللہ مالک محنت قبول فرماوے مالک بابے نو سے دے جے. نوکرو ہوندہ ہے جو مالک آکھے. بول دے کوئی نہیں منڈی والے ہو تسی اس گل تے. میرے تو لے کے تے آخری عزادار تک ذرا سوچیے اپنے اپنے گریبان دے اندر جھانکیے کتنی کو نہ دی مننی ہے تے کتنی کو اپنی مرضی کی تھی ہے. پھر پتہ لگے گا سی کتنے کو نوکر ہاں. یہی میرا پیغام آئے. نوکرے نے جڑے پیادے نے مولا سی تو اڈے لڑ لگ کے مر جاندے. تو امام محمد باقر ویکھو نے رکھ دے کسی دا کچھ نہیں. آدھے نے لے پھر تنوں اللہ دے گھارے چ حق بیان کر دیاں ڈر نہیں لگا تے تم موت دی اکھ چک پا لئیے. میں محمد باقر بھی اللہ دے گھارے چ کھلو کے اللہ دا سچا نمائندہ ہو کے وعدہ پہ کرنا اے تینو قتل کرن گے تیرا جنت چ اس جگہ مقام ہوئے گا جتھے ساڈے شیعہ راندے نے. 4 دن دی زندگی بندے روڈ ایکسیڈنٹ پہ مردے نے. ہارٹ اٹیک نہ ستا سو گیا. ساواں دی دانی دا پتہ ہی کوئی نہیں. مرنا تے ہے تے کیوں نہ بندہ آلے محمد دے لڑ لگ کے مر جائے. انہاں دے لڑ لگ کے مری ایتھے بھی اس طرح
اتھے بھی تاں اگر دنیا اس گھر نو سمجھ جاندی پھر کدے بھی علی دیاں دیاں جنگلاں چ نہ رلدی۔ رات دے 11 ہو گئے، جڑے گھراں دے آرام چھوڑ کے عید دنیا خوشی چ مصروف ہے۔ میں ویکھ رہا پارک بھرے ہوئے نے، گراؤنڈ بھرے ہوئے نے، فاسٹ فوڈ دیاں دکاناں بھریاں نے، لیکن میری قوم دے جوان بزرگ مٹیاں تے بیٹھے ہوئے ہو اس واسطے انہوں نے پتہ ہے عباس دی بہن اجڑ گئی ہے۔ جڑے ادھی راتی بیٹھے ہو اس گرمی چ کوئی اپنے انہوں نہیں حسنا شاہ جی روندا، اس واسطے بیٹھے نے شاید اسے آس تے لاہور آئی کہ پاکو ہند مکانیوں میں علی دی رلی ہوئی دیاں۔ ہن ویکھنا میرے والے پاسے فضائل ہی تساں بڑا سجے کبے ویکھیا نیاز مولا مصائب ہے۔ فضائل میں کیوں پڑھیا ہے؟ ایک تو میں کہا چلو امام محمد باقر دے بھی دن آن تو گھڑ تذکرہ ہوندا ہے، کسے دی روح دی غذا ہے، کسے دا کوئی پیغام ہے، نالے دسی یہ وسدے کیں جان انہاں دی شان کیا آئی۔ میں تے ڈائریکٹ مصائب بھی شروع کر سکدا ہی، میں کہا نالے چلو تھوڑا جا ماحول بہتر ہو جائے۔ سال دی محنت محمد یار اوران دی مالک اس سے جوڑی دا صدقہ سے دن ایک گال میں کر جاواں یار مجلساں وچ گریے نال ہی لازمی مجلساں نہیں ہوندیاں، کچھ مجلساں ایسیاں ہوندیاں نے کوئی گل پلے بن کے لے جائی دی ہے۔ میں بھی ایک مشکل وچ مبتلا آئی تے میرے کول مالکاں دا ایک فرمان آیا کہ جدی کوئی منظور نہ ہوئے جب بیماری دا ایک سلسلہ آئی او دے وچ میں مبتلا آئی تے مینوں پتہ لگا کہ جدی کوئی منظور نہ ہوئے او سانو رقیہ دی اس جوڑی دا واسطہ دے کے منگے نا تے اسی رد نہیں کر دے۔ او پھر میں استغاثہ کیتا جوڑی پاک نال، انہوں پھر قبول کر لیا استغاثہ۔ پھر 8 ذی الحج نو میں گھر پھوڑی بھی شہزادیاں دی پائی ہے۔ تو گل کرن دا مقصد ہے کہ جڑے شہزادیاں دا تذکرہ میں کرن لگا، جڑیاں اوکھیاں دعاواں جے سامنے رکھنا یقیناً قبول ہون گیاں، اور ذکر دا صدقہ مالک بانی مجلس محمد یار نو صحت کلی عطا فرماوے۔ جڑے گھراں دے آرام چھوڑ کے آئے رون واسطے آئے، اور یاد رکھنا مشن حسینی سب تو چوکھا حصہ عباس دی بہن رقیہ دے۔ تھوڑی جی آواز کھولنا جی، میں ہوں مصائب دے جے جوڑ آئے ہوتے میں دو وین کراں۔ سب تو چوکھا حصہ میرے تے سوال ہو سکتا ہے منڈی والے گنا یہ میری سین دے 6 پتر، پڑھنا سوکھا تے سننا سوکھا، 6 پتر 2 دیاں مسلم جے عوارس، منڈی والے سب تو قیمتی سر دی چادر میں صدقے یہ سب کچھ مسنے حسین عباس دی بہن دیتا ہے۔ اور یاد رکھنا ایک انفرادیت بھی ہے میری سین دی کہ ہر ماں دا محرم نو جڑی ہے واحد عباس دی بہنے جڑی 1 مہینہ پہلے دا ذی الحج نو جڑ گئی۔ تھوڑی جی کو دینا جی، 6 پتر 2 پتر کربلا دے شہید، دساں کیڑے ویلے شہید ہوئے جڑے ویلے بھج دے گھوڑے تو منہ دے باہر جنے نا شبیر تے اللہ لعنت کرے محمد بن نشیز کندی تے اس حرام زادے ایک بڑا ظلم دا تماچا میرے امام دے منہ تے ماریا، بڑا امیر ہے تیری ہائے بھی نہیں نکلی جی میں جو خیمے دے دار تے پہ ویدیان بج دے آئے نے تے آکے آدھنے ایڈا بھی غریب نہیں جیڈا سمجھ لے آجے۔ اس تلوار بے نیام کی تھی وار کی تے 2 میں شہزادے اتھے شہید ہوئے، 2 شام میں غریبہ نکھڑے۔ دعا کرو انشاءاللہ کسے ماں دا پتر گم نہ ہوئے۔ منڈی بہت دین دے بھی آن لڑکے اے جڑی کشتی ڈبی ہے، گجرات دے بھی آن مالک انہاں دے ماں پیوں نو صبر دے، یار تھوڑا کھا لو، کس مصیبت ہی اپنے آپ نو پا رہے ہو، پتران دیاں جوانیاں پہ غرق کر دے ہو، جے تیرے نصیب ہی چویا اتھے ماں حسین تیرے تے کرم کر دے گا۔
अज भी जेडे लापता ने उन्होंने मां प्यो एको गल करते हैं, सानू यकीन नहीं आ जाएंगे, पता नहीं तेरी हाय निकले या ना निकले। ए वजह ही हनेरी नाल भी बुआ हिलदा ही तेरे को याद आई, वेखो मेरी निखड़ी जोड़ी ते नहीं यार। आफरीन आफरीन आफरीन। मैं सदके, मैं बिस्मिल्लाह करा भाई, मैं सदके होवां। मैं ते तेरी हाय दे इंतजार ही चा, मैनू भाई आख्या है कि मेहरबानी करी मुसाहिब ज्यादा पढ़ी, लेकिन याद रखना मुसाहिब पढ़िया नहीं जाता, पढ़ाया जाता है। तुसी मुकान दिओगे तो मैं तुहानू मुकान देंगा ना। दो कूफे दे शहीद जिन्हां दा मैं तज़किरा करने, दो दियां हमीदा खतून आतका खतून। ये हमीदा कूफे शहीद हुई है, माफ। अज तक कोई आतका खतून की शहादत पढ़ ही नहीं सकिया। बजुर्गों ते ना पढ़ सकता है, पत्थर रख उहदे चों आए निकलेगी। वेखना मैं कितना तू मुसाहिब दा आशिक है। ये आतका दी शहादत किसी ने भी कोलों पढ़न होंदी नहीं। ओदी वजह की है, जिहड़े वेले खैमियां नूं अग लगी है ना ते अंदर ही जाल के मार गई। जिन्हां दी अजे हाय नहीं निकली ते दी भी लाश शबीर इंज चाहिए, सजाद इंज चाहिए जिवें शबीर कासम दी चाहिए। और सजदेगाह दा बड़ा एहतराम कीता कर। ये सिर्फ अली दे पुत्रां दा खून नहीं, अली दियां धीआं दा भी खून शामिल है। मैं सदके होवां मंडी वाले जोड़ायो ते बस मैं मुका रहा। बाबा मारा गया, चोई साहब जोड़ी दी शहादत है ना जी। बाबा मारा गया, पुत्र दोवें कैद हो गए। थोड़ा जा ना कलियां बह के भी रोना होवे ना ते जुमले महफूज करना। वड्डे दा नाम मुहम्मद है, छोटे दा नाम इब्राहिम है। लै आज हाय वाली है तो हाय करने, जे चुप वाली है तो भाई तारक चुप कर जाने। इत्थों ही अंदाजा ला जे कोई सुन्नी भाई बैठे है, आखिर कोई तो वजह है। ईद दियां खुशियां छड़ के मावां भैणां नाल ला के मिट्टियां ते बह के फिर रोने। ए वजह ही साडे रोण दी। वड्डे दी उम्र 7 साल है, छोटे दी उम्र 5 साल। कलियां बह के सोची, कदी 7 ते 5 साल के बच्चे भी कैद होए। दरम्यान च दीवार आई, बिरा बिरा नूं वेख नहीं सकदा ते वड्डा की करदा ही। थोड़ी थोड़ी देर बाद ना दीवार ते हाथ रख के आदा, इब्राहिम मेरे नाल बोलदा रोमी। बड़ी दर्दनाक शहादत है, कसम खुदा दी सारा साल ही नहीं पढ़ी दी, जिथे मखसूस होवे उत्थे पढ़ी दी है। मेरे नाल बोलदा रोमी ताकि मैं मुतमिन रोवां तो जिंदा है। वो आया ही नहीं, जदी इस गर्मी च आए ना निकले ते छोटा रो रो के इक्को ही गल मुहम्मद यार करदा ही, आदा ही भाई तप दा जोर है त्रे खा गया, वास लगदा ही ते पानी पिला। जिवें छोटे पानी मंगना ना मंडी वालिओ ते फिर वड्डे इंज जिवें पक्षी पिंजरे च नहीं फिरदा, इंज अंदर दीवारां ते हथ मारना, मत्था मारना। ओ कूफे वालिओ, ओ एक जाम पानी दा ओ मेरे बिरादरे तू पे मरदे जे। डीगर ताई मंगदा रहा है, मुहम्मद पानी पिला। डीगर तो बाद मंडी वालिओ ये शहजादा नहीं बोलिया, मुहम्मद नू पक हो गया मेरा बिरादरे तू मर गया। इको गल कर दई, परदेस है मैनू कलिया ना छड्डी। इस जिंदान का जिहड़ा दरोगा उहदा नाम मशकूर है, ओदी एक जोज है, बजुर्गों 2 धीआं ने। ये सारा टब्बर शियां दा है। ये मशकूर नू कोई पता नहीं है कौन ने। ये घर आया है, अध रात का वेला है, यदी बीवी आख्या दी है मशकूर जाग जागना है। आदा के बने, आदि है कोई बच्चे कैद कीते नहीं, आदा 2 कीते ने। खाना दिता ही, आदा नहीं। पानी दिता ही, मंडी वाले रो के आदा ईद याद ही नहीं रहा। एदी बीवी मुंह ते मातम कीता, बुजुर्गों तुहाडी सोहनी हाय दी कसम मुंह ते मातम करना शुरू कीता है। ते मशकूर आदा तू क्यों पी पिटनी है, तेरे की लगदे ने। रो के आदि उठो जहन्नमी हो गए ते रुकैया दी जोड़ी आ।
اللہ جانے تیری ہائے کیوں نہیں نکلی. آنسو سین مسافر شام دی عطا ہے جڑی شام وچ سفر کر کے کدا لے جائیے نا تیری ہائے سنن آئیے. تیری ہائے نال سیدہ زینب اور لاہور والی ملکہ راضی جائے گی. سار چاہی ہائے کری. اور رقیہ دی جوڑی آ عباس دے بنے نہیں مسلم دے پتر نہیں. اس آکھیا حالو ربا من تے پتہ ہی نہیں تنو کی میں پتہ لگ گیا. اس آکھیا ہونے خواب وچ اشارہ ہویا ہے کوئی مستور آئی جڑی رو رو کیا دیا پانی تے پلا دیو. رہا ہائے ہائے میں صدقے ہوا تہاڈی ہائے تو میں صدقے جاواں. رہا نہ کرو پانی تے پلا دیو. اے بجدا آیا وڈے سے زندان دا تالا کھولیا. میری ذاکری دا سونا جملہ منڈی والے آ کے جام پانی دا بھرے ہے تے آ کے آدھا وڈے شہزادے نو پچھلیاں دی معافی بادشاہ میں لا علمی چ مارا گیا. اے پانی پیو. منڈی والے میں ویکھاں گا کدی کدی چھت ویکھی میرے والے پاسے یار میں مصائب پہ پڑھنا میں ویکھاں گا کدی کدی چھت دے اوتے حضرت عباس دا پار ہے جدی آئے آوے گی میں سمجھاں گا او علم والے دے سائے دے تھلے راندا ہے. آدھا بسم اللہ شہزادے پیو. منڈی والے ہائی چھوٹا بھاویں 7 سالاں دا آئی ہائی تے علم والے دا بنیا نا ہاتھ مار کے آدھا پرا لے جا ہن کی فائدہ منگدا مر گیا ہے. کون مر گیا ہے؟ آدھا میرے تو چھوٹا اے نال والے زندان وچ دیگر تائیں منگدا رہیا. شہزادے اے پیشانی کینج پھٹی ہے؟ فرمایا میں پانی منگدا ہی مشکور میری سندا کوئی نہ آئی. میں دیواراں تے متھے ماردا رہا. اس آکھیا معاف لا علمی چ مارے گئی. میں جتنا تو مصائب سنے گا اتنا پڑھاں گا. یہ عطا ہے بادشاہ زادی دی ورنہ ساڈی کیڑی اوقات ہے. سال بعد دن آمنے بانی دی سال دی حسرت ہوندی ہے. 2-4 گلاں اور سن تے میں وین کراں. آدھا ہن کی حکم ہے میرے واسطے؟ ہائے وڈا انج ویکھ کے نا حسرت دی نگاہ نال آدھا جے کر سکدا ہے تے موئے برا نال ملاقات کرا. میں صدقے میں صدقے جاواں. آ کے چھوٹے دے زندان دا تالا کھولیا. محمد آدھا او رخسار بھائی بیلول او رخسار مٹیاں تے پے آن منڈی والیو جنہ تے ماں رکیہ بوسے دیندی ہے. عباس دی بہن دی جوڑی تے آئے نہ ہوئے اپنی اولاد نو سامنے رکھی. آ کے نبس تے ہاتھ رکھیا. اس آکھیا زندہ ہے نبس چل رہی ہے. غش کھا گیا ترے دی وجہ تو بے ہوش ہو گیا تپ دا زور ہے. ہن کی حکم ہے؟ لو بھائی جڑے ادب سن دیو. ایتھے محمد وڈا رو کے آدھا ہے مشکور تیرے گھر کوئی پردہ دار ہے؟ اس آگیا جی میری بیوی یہ 2 دیاں نے نکرانیاں نے تواڈیاں. اس آگیا مدت ہوئی ہے ماں تو نکلیاں تے دا ماں نال بڑا پیار آئی. آج کدی بلائے نا اپنی زوجہ نو انہوں آکھ اس نو ماں بن کے پیار کرے اے دے ذہن وچ ماں دے پیار دا تصور آوے. برا جگا دے میں تیری جنت دا ضامن ہاں. مرحبا بھائی مرحبا بھائی. اے آدھا مولا میں ہونے گیا تے ہونے آیا. آدھا میں گھر آیا میری بیوی پہلے ہی تیار آئی. میں کیا تم کن تیار ہے؟ اسا کیا مشکور تو زندان والے پاسے ٹرے ہیں میرے ویڑے چ محمد دی دی آئی جے دا پاسے تے ہاتھ آئی رو رو کے آدھی آئی او کسو کی زندان تائیں ٹر جائیں میں تیری جنت دی ضامن ہاں. مرحبا مرحبا. کوشش کر میں تیری ہائے دی انتظار ہی چاہ میں صدقے ہواں. چل برقع پاک ٹر پہ. اے آدھا کوفے دی گلی دا موڑ والے ہے مینوں قدمان دی آخٹ محسوس ہوئی. آدھا میں ڈر گیا. میں سمجھا حاکم وقت نو کوئی مقبری ہو گئی ہے. آدھا میں مڑ کے ویکھیا ہے تے میریاں دوویں دیاں سار تے نکی نکی چادر کیتی ہے پتھراں دا تے میں ضامن کوئی نہیں نہ تے جڑا لفظاں تے روندا سار چاہے. تے آدھا میں دیاں نو پوچھیا میرا پتر تسی کینے تیار ہو؟ تے رو کے آدیاں نے بابا ہو سکتا ہے غریباں دیاں کوئی بہناں وی ہون. مرحبا مرحبا. ہائے کریں جڑے ماتمی بیٹھے ہو. چلو ماں دے پیار نال نہ جاگے اسی بہناں بن کے پیار کران گیاں. زندان دے دروازے تے آئے. میں صدقے ہواں مگی میری پڑھائی. یہ دی زوجہ دی مشکور پہلے تو داخل نہیں ہونا تو پیو میں ماں ہاں. ایک کفیت تو نہیں سمجھدا اے میں سمجھ دی جاؤں.
میں ماں میں ویکھنا چاہنی ہاں یتیم ماواں دے بغیر مٹیاں تے کینج سمدے بالکل قریب آئی بادشاہ میرا سلام وڈا شہزادہ دے میرا بھی سلام بادشاہ حکم وڈا رو کیا دے مومنا میرے بھائی نال ماں بن کے پیار کرنا ادھے ذہن اجمان دا پیار دا تصور آوے بیرا جگہ دے میں تیری جنت دا زامن باندی باندی مومنا سارا لے پاسے بیٹھی ہے یتیم نہیں رقیہ دا پتر سمجھ کے متھے تے بوسا دے کے آدھیے جاگ وے لال ماں ملن آئیا مرحبا تیار ہو گئے تو میں وین کر لگا میں صدقے ہوں تھوڑی جی آواز دینا جی وین کریے جاگ وے لال ماں ملن آئیا مومنہ وین کیتا ہے شہزادی آنکھ نہیں کھولی جی میں جو نال وڈی دی کھلوتی آئی آدھی اممہ میں نہ جگاواں آدھی جگہ متے رقیہ دا بچدا ہوئے سارا لے پاسے آگے آدھی جاگ وے ویر وڈی بین ملن آئیا منڈی بودین کدالیا لیو تو میں ماما دیاں وین کیتے نے شہزادی آنکھ نہیں کھولی جی میں جو مشکور دی چھوٹی دی کھلوتی ہوئی آئی رو کیا دی اممہ تو ساندو میں نہ جگاؤ ہون میں جگے نہیں آگا منڈی آلے ٹر دی سارا لے پاسے نہیں آئی پیرا لے پاسے آ بیٹھی ہے نکے نکے اتا تے سجا پیر چاہے تلیاں تے بوسا دیتا ہے رو رو کے آدھی ہے جاگ وے ویر نکی بین ایدہ منگڑ آئی آواز آندے سم گیا سانو ایدہ آئے تے کر سکتے ہیں نا تھوڑی جی دیر بعد شہزادی آکھو لیے مومنہ نو آدھے تو میری ماں نہیں دیاں دیاں نو آدھے تو سی بہنا نہیں تو ماں ہوندی تیرے سار تے چادر نہ ہوندی بہنا ہوندیاں کناں وچ زیور نہ ہوندے بڑا ہاتھ بن کے آدھے ناراض نہ ہووی تیرے جگاون دے بہانے یا زہرا کوشش کری بلاوی میں صدقے ہوا مشکور ہو دی دو جاؤ دیاں دومیں دیاں ہاتھ بن گیا دیاں نے مولا سی لائل میچ مار گیا مولا جتنا جلدی ہو سکتا ہے کوفے چو نکل جاؤ کوفے دے لوگ دوادے دشمن نے ویکھی میرے علی پاسے او جملے جدے تے مجلسہ مک دیاں نے دومیں برات ارپے نے کوفے دیاں گلیاں ڈٹھے را کدی اس دیوار تے متھا لگ دے کدی اس دیوار تے متھا لگ دے محمد سفر کردہ اگے نکل گیا ہے مڑ کے ڈٹھا کیے ابراہیم نظر نہیں آیا اونا قدمہ تے واپس آیا ہے تیرے اندر کوئی پتھر دا دل تے نہیں جاگی جنہ رات بستر تے رونا ہے آدھا ابراہیم ٹرنا کیوں نیوں پہ ٹردا آدھا محمد میں تو ٹرن نہیں ہوندہ میں تھک گیا پھر آدھے پاسے کان کر کے بیٹھے آدھا لے میرے گالی چبائی پا اس گالی چبائی پائیاں نے وڈا چھوٹے نو چاہ کے ٹرتے آیا منڈی آلیا کوفے دی گلی دا موڑ والے آیا یا ٹھوکر لگیے وڈے نالو چھوٹا پہلے جڑے آیا دوواں براواں ڈٹھا کیے پتھر نائی پیو مسلم دی لاش آیا رو رو کے آدھے نے بابا او تینوں دفن کے کرلائی تیرے مذہب وچ جائزی آئے تے کر سکدے نا عقل مار کے آدھنے بابا تینوں کفن کے نہیں پوا یا زہرا جڑا نہیں رو سکیا گناہ دی معافی منگے دیکھو تے زینوں نہ بچیاں دی کی حالت ہوئے گی جنہ دے سامنے پیو دی لاش آ جائے رو رو کے آدھنے بابا جوڑا ہے منڈی بہت دین تے میں بھی کنجوسی نہیں کرانگا طاقت میرے چوی نہیں لیکن میں شہزادیاں تو پن کے محرات منگی ہے میں پوری طاقت نال شہادت بڑھانگا دو میں براد نے بابا تینوں کفن کے نہیں پوایا اچھا اتھے بھی مختصر کرا منڈی آلیا زندان چو نکلے قاتل دے گھر آگئے حارس اللہ استلانت کرے اے دشمنی آلے محمد او نا رومن جنہ دے عید دی رات اپنے کول سمدے نے او رومن جنہ نو پتہ ہے رقیہ دی جوڑی عید دی رات رل کے مار گئے منت اللہ دن نہیں
یہ حالت دی ہو جائے دی کوشش تا کرنی ہے تسی عباس دے بنے ہو مسلم دے پتر اور رقیہ دی جوڑی ہو میں کوشش دے کرنی ہے تسی بچ جاؤ اس اپنے چھت والے کمرے دو بستر بنائے ادو آدرا دویلے الہین گھر آیا اس دی زوجہ یادی ہے کھانا دیواں آدھے نہیں کھانا پانی دیواں آدھے نہیں تینوں نہیں پتا مسلم دی جوڑی فرار ہو گئی ہے جب تک وہ نہ لب سن نہ میں کھانا کھانے نہ میں پانی پینا ہے منڈی آلیا ہن مومنا دل دل چ رو رو کے آدھیے میرے اللہ شالا میرے پیراں تو خیر ہوے ادو آدرا دا ویلے چھوٹے نو خواب وچ ماں ملی ہے روندا روندا اٹھیا ہے بڑا منہ تے ہاتھ رکھ کے آدا ہے اچا نہ رو کافل دا گھر آئی ہے اے حرام زادہ حارس بجدا ہویا چھاتی آیا ہے پتھر نال تالا تروڑیا ہے ہن مینوں معاف کرنا اندھیرے کمرے چ ہاتھ مارنے شروع کیتے نے سجے ہاتھ چ وڈے دیاں زلفاں کھبے ہاتھ چھوٹے دیاں زلفاں منڈی والیا اس کا دستا کیتا یتیماں تو مٹی چھٹ گئی ہے پوڑیاں لانیاں شروع کیتیاں نے تو بھی پوڑی تے پیر آئی حرام زادے ہاتھ چھوڑ دتے بڑا شہزادہ پہلے چڑھے آیا رو رو کے آدھے مومنا کوئی کپڑائی تے گھنا میری پیشانی پھاٹ مرحبا مرحبا میں صدقے ہوں آدھے کوئی کپڑائی تے گھنا میری پیشانی پھٹ گئی ہے جراجے تک نہیں رو سکے دیو جواب جڑی باقی رات بچی ہے آئیو میرے اللہ کیا پلنگاں تے گزاری ہے کلینا تے گزاری ہے منڈی آلیا ساری رات مسلم دے یتیم ستونا نال بتے رہے ہون میں اس بندے نال گال کرانگا جنہاں نو پتہ ہے اس وین دے بغیر شہزادیاں دی شہادت مکمل نہیں ہے صبح دا ویلا یا فرات دے کنارے تے لیا گیا دے چولے لاہو ہائے وڈے لاہے چھوٹے نو آدھے چولا لاہا آدھے وڈا برائے پیوان دیتا ہے ایندے کولو پوچھ لے ماں پویں دی آئی بینا لہے دیارا تماچا مار کے آدھا گلہ نہ کر چولا لاہا اتھے باوا ٹھتی آلا بڑھدا ہوں گائی ہے اوپر میں دیوں دیان وڈا چھوٹی آلے پاسے وے کے پیادہ پار انا للہ مطلب ہون اللہ چا چولا راویگ نہیں سجنا دا نہیں ماں اپنی کو ایران بیٹھے پریشان بیٹھے آئیو مل سنگ دیو نہیں ماما مدد کو آگا منڈی آلیا آئے تے سارے رومن اول تو لے کے آگر تائیوں آیا ہی نہیں جڑا ہون آئے نہ کرے چھوٹا بڑی آلے پاسے وے کے پیادہ میں تو گن نہیں کھل دی اوئے جن کا دے دائے وے دائے دل میرا مرحبا آفرین یار میں صدقے ہوا لے کے چولے گردنا جھکاؤ بڑے گردن جھکائیے منڈی آلیا اتے چھوٹے چ رکھیے آدھے وڈا برائے پیواں دیتائے پہلے میں نمار وقت میرے برا نماری ہے جڑے بزرگ مقدمین نو سن دے رہے ہو ادو شہزادے گردنا پہ بدلیں دے آرہ ادو عید دا دن عیدوں میں دیاں مسلم دیاں سرکار حسین کلا یعنی رو رو کے آدیاں ماما عید مبارک سیدہ دے بسم اللہ کرام میریاں دیاں آنکھوں تے یمنی دور منگا دیواں وڈی حمیدہ رو رو کے آدیے ماما یمنی نہیں سانو اصل ملا یا زہرا یا زہرا یا زہرا سیدہ دے آج نہ ملو آدیاں نے ماما نہ بہنا دی عید نہیں ہوندی جنہ دے ویر کو نہیں ہون ہن ویکھنا میرے والے پاسے سیدوں ماں میں صدقے جاواں سیدوں ماں بڑیاں نو زانواں تے بٹھایا دو انگلیاں بلند کیتیاں نے دوواں بہنا دتا کیے فرات دا کنارہ ہے ہائے پھراواں دے چولے لتے ہوئے گردنا جھکیاں ہوئے نے اوتے ہر دی ننگی تلوار ہے منڈی آلیا وڈی آدی ہے ماما ہاتھ تھائی رکھی میں اماں نو بلا لیا وا بجدی ہوئی گئی ہے ماں دے موڈے تے ہاتھ رکھ کے آدی اماں مصلا چھوڑ پتر اللہ پہ جھوٹ بولا میں لانتی ہوا ماتمیوں جدوتی
لاون گئی آئی دوویں موجودار جدن ماں ولیے وڈے دی لاش مٹیاں دے پہ تڑپ دی آئی ہے میری زین منظر وے کے آدیے ماں صدقے او چولے کے لہائے نے چھوٹے دے کنا دے ماں دا وین آیا ہے دوویں پارس دی اکھی میرا کے آدائے پردہ کرو ختم او میری ماں آیا گئی آبا یا زہرا یا زہرا یا زہرا اچھا جے جڑایو تم ایک وین اور کرا جدن ماں دا وین سنیے پھر آدھی تڑپ دی ہوئی لا چھوڑ دیتی ہے عورت دی تلوار دا ڈر مک گیا ہے اچھے ٹپے تے چڑھی آئے منڈی والے مکی والے پاسے منہ کیتے دوویں ماواں سر تے رکھ کے کوئی گلش کرنیاں شروع کیتیاں نے ابا دی بہن آتی ہے مولا میرا پتر کے ہو گلا پیا کرتا ہے عوام نو حکم دیو میں سننا چاہنی ہاں شبیر آدھے نے رقیہ ہون سونا میری سین منہ تے ماتم کیتا ہے شبیر آدھے نے کے سنی آئی ہے آدھے چوٹا رو رو کے آدھے نیک مان کرے دی یا حسین او آوے اماں سادے سامنے پہ ماتم حسین